قریب اجیب دعوت الداعی اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون۔ ایک دن دا وقت آمنہ دلال جناب محمد آقا علیہ السلام اپنے گھر دے اندر تشریف فرمان ہے۔ ایک آن والی بی بی میرے آقا دے دروازے تے آئی نا، آکے دروازے تے دستک دین دیئے۔ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ، زاکیہ مزکیہ رضی اللہ تعالی عنہ نے جلدی دے نال دروازہ کھولیا۔ اس بی بی نو پوچھیا بی بی تو کدھر آئی ہے؟ کہن لگی میں اللہ دے نبی نال کچھ گلاں کرنیاں نے۔ اما جی عائشہ آندیاں نے آقا آرام کر رہے نے، آقا اٹھن گے تے ادوں گل کر لئی۔ کہن لگی عائشہ تینوں کی پتا میرے تے کیڑے غماں دے پہاڑ ڈگ پے نے، میرے تے کیڑے پریشانیاں دے پہاڑ ڈگ پے نے۔ اما جی عائشہ نے اندر آن دیاں اجازتاں دے دتیاں، میرے آقا نو جلدی دے نال جگایا۔ جگاں دے پیر دے کولے بہ جاندی ہے، آقا دے کان چ گلاں پئی کر دی ہے۔ جویں کوئی خاص کوئی بندہ کسی نہ گل کرے نا تو دے کان چ گل کرے گا تاکہ تیسرے بندے نو پتہ نہ چلے اے میرے آقا دے نال نا ایویں گلاں پئی کر دی ہے۔ تے جگاں دے پیر علیہ السلام اس بی بی دیاں گلاں پہ سن دے نے۔ اے دا نام کی ہے؟ مائی خولا۔ آکھو رضی اللہ تعالی عنہ۔ جگاں دے پیر علیہ السلام نہ گلاں پہ کر دیے۔ اما جی عائشہ آندیاں نے میں کول بیٹھی سا، آ ویکھیا جی میرا رب کنا سمیع بصیر ہے۔ اما جی عائشہ آندیاں نے میں کول بیٹھی سا، اس بی بی دیاں مینوں گلاں سنیاں۔ او بولو تے صحیح یار، گلاں سنیاں نہیں تے وارشاں والے یا ربا میں کولے بیٹھی نہیں سن سکی، تو ستا آسماناں تے سن لیاں نے۔ قرآن بن کے میرے آقا دے سینے تے آیا تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اے بی بی اے دے بارے جیڑی تو مینوں گل پوچھی آ کہ جیڑا خامد میرے خامد نے مینوں ماں کہہ دیتا ہے، سونیا محبوبہ ہن وڈیری عمر ہو گئی ہے، ہن میں گھر چھڈ کے جاواں تے کتھے جاواں؟ بچے نے چھوٹے چھوٹے۔ جگاں دے پیر علیہ السلام نو پئی پوچھ دیئے پہلی شریعت اندر جیڑا خامد اپنی بیوی نو ماں کہہ دیندا اونوں طلاق ہو جاندی سی۔ تے اللہ ذوالجلال دی قسم ہے واہ عرشاں والے یا ربا تیرے نبی تو میں صدقے تے قربان جاواں۔ میرا نبی آیا، نوی شریعت آئی، عرشاں تو جبرائیل امین آئے، آکے کہنے لگے سونیا محبوبہ قد سمی اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ۔ سونیا محبوبہ آ جیڑی تواڈے کولوں آ کے سوال پئی کر دیے، اپنے خامد دے بارے شکایتاں پئی کر دیے۔ قد سمی اللہ تحقیق دیاں گلاں میں آسمان سن لیاں نے، رب نے عرش بری تے سن لیاں۔ فرماندے نے شکایتاں پئی کر دیے، میرے خامد نے مینوں ماں کہہ دیتا ہے۔ سونیا اینوں کہہ دیو اسی ایتاں دے اندر کر جا کے رکوع ترجمے والا قرآن لے کے پڑھ لئی، اے سورت پڑھ لئی تے مسئلے حل ہو جان گے۔ آقا فرماندے نے بی بی اپنے خامد نو کہہ دے ایک گردن آزاد کر دے۔ سونیا اینی طاقت موجود کوئی نہیں، اے دا کفارہ گردن آزاد کیویں کرے گا؟ آقا فرماندے نے چل اے نہیں کر سکدا، چل انہوں پھر کہہ دے 2 مہینے دے پے در پے روزے رکھنے نے۔ کنے مہینے دے؟ اب بولو تاکہ وہ دی عقل ٹکانے آوے بیوی نو ماں کیویں کہی دے۔ تے جننے چھاڑ دیتے وچوں جا کے او اتھوں اگے نہیں چلے گا، دوبارہ پھر شروع کرے گا، دوبارہ پھر مڈوں لگے گا، 2 مہینے دے روزے رکھے گا۔ آقا فرماندے نے انہوں کہہ 2 مہینے دے روزے رکھے۔ سونیا اینے جوگا نہیں، بڑھے پا آ گیا،
عمر کافی گزر گئی ہے، روزے نہیں رکھ سکدا. آقا فرماندے نے چل انہوں کہہ دے 60 مسکیناں نو کھانا کھلا دے. اللہ اکبر. سونے محبوبہ وہ اتنی طاقت بھی نہیں رکھدا. آقا فرماندے نے چل بہ جا، اللہ کو سبب لوندا ہے. او مائی خولا جدوں لاچار ہوئی، سونے نبی دے اگے عرض گزار ہوئی. نبی موڑ دیتی دکھ یار ہوئی، کولا الہ اور جنہ رب اچا انہوں اچھی کہہ دیو، کولا الہ الا اللہ. اور کلی وئی رب نے شاد کی تھی، شودی اجڑی دی پھر آباد کی تھی. اس بے مددی دی امداد کی تھی، کولا الہ الا اللہ.